السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات و تسبیحات اللہ وحدہ لا شریک واسطے خاص ہے، اور لا تعداد انگنہ درود و سلام ہوا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و مطہر تے۔ میرے دوستوں اور بزرگوں، جس طرح کے سورۃ البقرہ دی ایک آیت تلاوت کیتی ہے، اللہ کو دعا کرنا اللہ مجھے ادنا سے طالب علم حق و رسالت بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے دوستوں اور بزرگوں، جس طرح کے محرم الحرام دے آخری دن نے، اور ساڑھے معاشرے دے اندر ایسے لوگ جنہیں صحابہ کرام نو برا پلا اور اسی طرح گالی گلوچ نکال دینے، انہاں واسطے میں ایک پیغام رکھنا چاہنا کہ صحابہ کرام رضی اللہ عنہ اجمعین دی جڑا بندہ گستاخی کردہ او دا انجام بہت برا ہوندہ ہے، کیونکہ صحابہ کرام وہ ہستیاں نے جنہاں نے اللہ پاک فرمانے رضی اللہ عنہم ورضوان، او میری رضا تے راضی میں انہاں تے راضی ہاں۔ اور ایک بندہ عام ولی چھوٹا او دی گستاخی کرے میرا اللہ برداشت نہیں کردا، تے جڑے ہیں نہیں ولیاں دے سردار نے سارے صحابہ کرام انہاں دی گستاخی اللہ کس طرح برداشت کرے گا؟ تے آئیے میرے پیغمبر علیہ السلام دی حدیث مبارک بھی ہے
آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا بھلا گالی گلوچ نہیں کرنی۔ میرے پیغمبر نے منع کیتا ہے، اگر واقعتا پیغمبر نال محبت عقیدت ہے تے پیغمبر دے صحابہ نو برا بھلا نہیں کہنا چاہیے۔ کیوں؟ میرے پیغمبر نے وضاحت فرما دیتی، فرمایا فوالذی نفسی، من اس ذات دی قسم ہے جس سے حد اندر محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے۔ آپ نے فرمایا لو ان احدکم انفق احد ذهبا، آپ نے فرمایا اگر تواڈے اندر کوئی بندہ فرمایا کہ سونا احد پہاڑ جتنا خرچ کر دے، اور میرا ایک صحابی فرمایا کہ مدن ایک فرمایا مد جو خرچ کر دے تے او سونا خرچ کیتا بندہ صحابہ دے جو دا مقابلہ نہیں کر سکتا۔ اس وقت آپ نے فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ نو گالی نہیں نکالی، میرے صحابہ نو برا بھلا نہیں کہنا، کیونکہ انہاں دی عظمت ہی بڑی اعلی ہے، انہاں دا انتخاب میرے اللہ کیتا ہے۔ اس وقت میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی، آپ نے فرمایا کہ سارے انساناں وچوں اللہ پاک نے انتخاب کیتا تے پیغمبراں دا کیتا، اور سارے پیغمبراں وچوں انتخاب کیتا تے میں محمد صلی اللہ علیہ وسلم دا کیتا، اور آپ نے فرمایا پھر سارے صحابہ دے اندر اللہ پاک نے چنیا تے میرے صحابہ نے چنیا، یعنی صحابہ کرام دا انتخاب میرے اللہ کیتا ہے، کہ جدا انتخاب اللہ کرے وہ انسان کرے تے انسان دے کولوں غلطی کوتاہی کمی ہو جاندی ہے، لیکن اللہ دلاں دے راز جانن والا انہیں انتخاب کیتا ہے کہ او دے انتخاب دے اندر کمی کوتاہی غلطی نہیں ہو سکتی۔ آئیے اللہ پاک دا قرآن کے اعلان کر رہے ہیں، فرمایا فلا یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینا۔ میرے اللہ پاک نے فرمایا جڑا بندہ کسی مومن مرد نو کسی مومن عورت نو تکلیف دیندا وے اور تے بہتان بازی لگاندا ہے، او دے اندروں عیب نکالدا ہے، او لوگاں دے اندر واضح کردا ہے، میرے اللہ فرماندے نے بہتانا واثما مبینا، اے بہت بڑا گناہ ہے۔ میرا صحابہ کرام نو بلا برا کے گالی نکالے، انہوں تکلیف پہنچاوے، وہ بندہ کہے میرے آقا اللہ فرما رہے نے وہ بہت بڑا گناہ کر رہا ہے۔ اور اسی طرح میرے آقا علیہ السلام دی دوسری حدیث، میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ نو برا بلا نہیں کہنا، انہوں گالی نہیں نکالنی، جس بندے نے انہاں دے نال محبت رکھی انہیں میری محبت دی وجہ کر کے او دے نال محبت رکھی، جنہیں انہاں نال بغض رکھیا انہیں میرے بغض دی وجہ کر کے بغض رکھیا، یعنی جنہیں انہاں نال بغض رکھیا انہیں سمجھ لو میرے نال بغض رکھیا، جنہیں انہاں نال محبت کیتی انہیں میرے نال محبت کیتی۔ اگے آپ نے فرمایا جڑا بندہ انہاں نو تکلیف دے گا انہیں منو تکلیف دتی، جنہیں منو تکلیف دتی اور سمجھ لے کہ اللہ نے تکلیف دے رہا وے، تے جڑا بندہ اللہ نو تکلیف دیندا وے تے میرے آقا فرماندے نے اللہ انہوں اس دنیا دے اندر ذلیل اور رسوا کر دے گا۔ پتہ چلیا جڑا صحابہ کرام نو تکلیف دے گا اللہ اس دنیا دے اندر وہ انجام ذلالت اور اس طرح ذلیل کر کے رسوا کر کے دنیا تو بھیجے گا۔ اللہ کو دعا کرو اللہ پاک سانو صحابہ کرام دا ادب تے احترام کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے جامع ترمذی دے اندر ایک اور حدیث ہے، میرے آقا نے کیا ارشاد فرمایا، اذا رأیتم الذین یسبون صحابی، فرمایا میرے صحابہ نو اگر کوئی بندہ برا بلا کہہ رہا تسی دیکھ لو، فرمایا فقولوا لعنت اللہ علی شرکم، تسی لعنت کرو او دے او کام تے جڑا برا کام کر رہا ہے، جڑا فتنہ تے فساد پھیلا رہا ہے۔ دوسری حدیث میرے آقا دی آئیے نا، میرے آقا نے فرمایا من سب اصحابی، جڑا بندہ میرے اصحاب نو گالی نکال داوے برا تے بلا
کہندا ہے میرے آقا نے فرمایا لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، اس بندے تے اللہ دی لعنت ہوے، فرشتیاں دی لعنت ہوے، تمام کائنات والیاں دی لعنت ہوے۔ پتہ چلا جڑا صحابہ نو برا بھلا کہندا ہے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، تمام انساناں دی لعنت ہے۔ اور اسی طرح میرے آقا علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کہ ارشاد فرمایا، آپ نے فرمایا فقولوا ایمان والے میں لعنت کرو اس دے شر تو جڑا فتنہ فساد پھیلا رہا ہے۔ میرے دوستو آئیے اے ہمارے معاشرے دے اندر صحابہ نو نبوت تو علیحدہ کرن دی کوشش کیتی جا رہی ہے۔ آئیے اج دے وقت دی نہیں، نبی پاک دے زمانے دے اندر بھی مشرکین مکہ نے، یہودیاں تے عیسائیاں نے پوری کوشش اور ٹل لگا دیتا کہ صحابہ نو نبوت تو علیحدہ کر دیتا جائے تے نبوت تے حملہ کیتا جائے۔ تے آئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے زمانے دے اندر اس طرح دا واقعہ موجود ہے۔ آئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام جے کول مکے دے سردار جڑے نے مشرک آئے کہ آ کے کہندے نے اسی تہاڈی گل اس وقت سناں گے جس وقت غریب جڑے مسلمان نے انہاں دی علیحدہ تلاش لگے، ساڈی علیحدہ، اسی میر بندے ہاں، سردار ہاں، سانو علیحدہ تبلیغ کیتی جائے۔ تے میرے پیغمبر نے کیا کیتا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ جمع کیتا، فرمایا میرے صحابہ اے معاملہ وے، تے صحابہ اکرام کے جواب دیندے نے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی اسی تے ہے ہی تواڈے ہاں، وچوں ہی تواڈے، باہروں ہی تواڈے، اگر تسی دے اندر راضی ہو ٹھیک ہے سی راضی۔ جس وقت میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جڑا وے مکے دے مشرک جڑے نے، مکے دے مشرک سردار جڑے نے انہاں نو جمع کیتا، میرے حضور علیہ الصلوۃ والسلام بیٹھ گئے نے انہاں نو دعوت دین واسطے۔ عبداللہ ابن ام مکتوم اکھاں تو نبی نے انہاں نے کیتا، انہاں نو پتہ نہیں، علم نہیں، اے آپ دی محفل دے اندر، آپ دی مجلس دے اندر آ گئے اور آپ دی مجلس دے اندر آ کے سوال کردے نے، دو تین سوال کیتے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے متھا مبارک تے جڑاوے تھوڑے جڑا وٹ تے اللہ پاک نو او وٹ پسند نہ آئے۔ دیکھو پیغمبر صحابہ اکرام رضی اللہ عنہ اجمعین دا بیٹھنا پیغمبر دے نال آپ ذرا کوئی پریشان ہوئے، اللہ پاک برداشت نہیں کیتا آسمانہ دے کہ صحابہ پیغمبر تو جدا ہو جان۔ اللہ نے اس وقت قرآن نازل کیتا، کہ فرمایا بشا وتولى ان جاءه الاعمى وما يدريك لعله يزكى۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی اپنے چہرے تے اپنے متھے مبارک تے تسی کی کیتا وے وٹ محسوس کیتے، تسی اپنا منہ پھیر دیتا۔ میرے اللہ پاک فرماندے نے وما يدريك لعله يزكى، تے عائش دیوانے نے پروانے نے دین سمجھنے واسطے حق دے متلاشی آئے نے، تہاڈا کام ہے اینا وال متوجہ ہونا کیونکہ اے حق دے متلاشی نے۔ اللہ اکبر کبیرہ۔ دوسرا مقام میرے آقا علیہ الصلوۃ والسلام سے نازل ہویا، فرمایا والا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہہ۔ اللہ پاک نے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ مکے دے مشرک یہودی تے عیسائی چاہندے نے کہ صحابہ نبوت تو علیحدہ ہو جان، پھر آسانی نال حملہ بھی ہو جاوے گا، آسانی دے نال جڑا وے دین دے اندر جڑا وے اسی بدعات بھی شروع کر لواں گے، دین نو جڑا نقصان پہنچاواں گے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ فرما رہے ہیں ولا تطرد الذین، اے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تسی انہاں نو اپنے تو دور نہ کرو، کنہاں نو یدعون ربهم بالغداۃ والعشی، تیرے صبح تے شام اپنے رب نو پکار دے نے، یدعون ربهم بالغداۃ
بالغداۃ والعشی یریدون وجہہ انہاں دا مقصد کیڑے انہاں دے اندر لالچ تے تمنا کیڑے کوئی دنیا دا مفاد نہیں یدعون ربہم بالغداۃ والعشی یریدون وجہہ او تے اللہ پاک دی رضا طلب دے رضا دے طالب نے اللہ دی رضا دی خاطر صبح تے شام اپنے رب نو پکار دے نے آئیے نا اللہ نے اپنے پیغمبر نو فرمایا انہاں نو اپنے تو دور نہ کری اے صحابہ اکرام رضی اللہ عنہ اجمعین کون ہستیاں نے جنہاں دے بارے تو آج زبان کھولنا ہے آؤ اللہ دا قرآن نازل ہویا جسے اللہ نے فرمایا نا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا اے میرے پیغمبر علیہ السلام جی انہوں کہہ دے وہ ایمان ہوں لے کے آؤ جس طرح لوگ ایمان لے کے آئے جسے ابو بکر عمر عثمان علی حسن حسین ایمان لے کے آئے اس طرح ایمان لے کے آؤ انہوں نے کیا کہنے نے اذا قیل لهم آمنوا قالوا انؤمن كما آمن السفهاء اسی کہ نعوذ باللہ بے وقوفاں طرح ایمان لے کے آئیے استغفر اللہ نہ کیسی بے وقوفاں طرح انہاں سب کو چھڈیا مال و متاع چھڈے علاقہ قبیلہ چھڈیا ویکھو ایک محمد صلی اللہ علیہ وسلم دی خاطر دی خاطر اینا جس اے الفاظ بولے اللہ نو آسمانہ تے گوارا نہ ہوئے برداشت نہ ہوئے اللہ پاک نے سنت طریقہ کے اللہ نے اوہی الفاظ دوبارہ دہرا کے انہاں تے فیٹ کر دیتے کہ فرمایا لا انہم ہم السفہاء ولکن لا یعلمون فرمایا محبوب صلی اللہ علیہ وسلم جی اے خود بے وقوف نے انہوں علم بھی کوئی نہیں اگر صحابہ اکرام دا مذاق اڑایا جائے انہاں دے ہنسیا جائے اللہ کریم کافران دا مذاق اڑان دینے انہاں دے ہنسے نے آئیے نا صحابہ اکرام رضی اللہ عنہم اجمعین دور کرنے واسطے مشرکین مکہ بھی زور لایا یہودیاں تے عیسائیاں بھی زور لگایا آئیے نا صحابہ اکرام دی عظمت صحابہ کرام دا مقام اور اسی طرح جرا صحابہ دی گستاخی کردہ اور انجام کے ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دے اندر ایک گلی تو گزر دینے کہ دیکھ دینے یہودیاں دا مجمع لگیا ہوئے آوے تے کہ کیا رہے آوے اے ندہ عالم ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مخاطبوں کے کہندہ ہے اے ابو بکر تیرا قرآن جرا ایمان ہے تیرا قرآن تے کہندے جی منو میرا ایمان جو دے اندر موجود ہے حق اور سچے فرمایا وے نا تواڈے قرآن دے اندر لکھیا ہے اللہ پاک قرض حسنا منگ دے نے کی کہندا ہے اللہ تے ہوا فقیر اسی ہوئے غنی پیسے جدے کو او دے کول منگی دے نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غصہ آ گیا ایمان نہیں غیرت زندہ ہوئی تے کیا کرتے نے تے یہودی عالم دے منہ تے تھپڑ مار دینے تھپڑ وجیا اے یہودی سارے مل کے پیغمبر کھلا گے عدالت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے آگنوں پتہ ہے حق اور انصاف ملے گا عدل تے انصاف ملے گا تے میرے پیغمبر کھلا کے کہن دینے تواڈے ابو بکر نے ساڈے عالم دے منہ تے تھپڑ ماریا تے تھپڑ دا بدلہ تھپڑ ہویا کردا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پوچھا کہنے جی میں ماریا انکار نہیں کیتا کہ کہتا کیا میں ماریا تھپڑ کیا کیوں ماریا ہے فرمان لگے انہاں دے عالم نے اللہ دی گستاخی کی میں برداشت نہ کر سکیا اے یہودی کہندے نہیں ساڈے عالم نے کچھ نہیں آکھیا ایویں جا کے تھپڑ ماریا اے ویکھنا میرے پیغمبر نے فرمایا ابو بکر جا گواہ لے کے آو یا تھپڑ دا بدلہ تھپڑ جڑا وے اے برداشت کر لو جس وقت اے گل طے ہوگی اللہ پاک آسماناں تے سارا منظر دیکھ رہے نے اللہ نو برداشت نہ ہویا اللہ نے اس وقت قرآن نازل کر دیا کہ فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق سچے نے واقعی انہوں نے آکھیا سی کہ ان
اللہ فقیر ونحن اغنیاء. انہوں نے رب دی گستاخی کیتی ہے تے ابو بکر نے تان تھپڑ مارے آوے اور نالی اللہ نے وضاحت فرما دیتی کوئی عام بندے نہیں جے اے تے بڑے گستاخ نے. فرمایا سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق. فرمایا محبوب جی یہودیاں نے بنی اسرائیل نے پہلے دیکھو نا پیغمبراں نو قتل بھی کیتا پیغمبراں دے دو دو تین تین ٹکڑے کر دیتے اے عام نہیں جے. دیکھو نا ابو بکر دی گستاخی اللہ نو آسماناں تے پسند نہ آئی. اج کوئی ابو بکر عمر رضی اللہ عنہما دی گستاخی کرے اللہ دی قسم ہے اللہ نو پسند نہیں دے. جڑا انہاں دی گستاخی کرے اللہ ذلیل و رسوا کرتا جے. آئیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی گستاخی کرن والے دا انجام کیویں. صحیح بخاری دے اندر واقعہ موجود ہے. سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ جس کوفے دے گورنر بنے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور خلافت تے اس وقت حضرت سعد بن ابی وقاص تے الزام لائے گئے نماز نہیں پڑھاندے فلاں نہیں کرتے. عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے فرمایا انہاں نوں واپس لاندا جائے. نواں گورنر بن گیا اوتے جڑا آکھیا کوفے دی مسجد جا کے سعد بن ابی وقاص دے متعلق سوال کیتے جان واقعی انہاں دے اندر عیب نے تے کوفے دا گورنر کی کردا نواں جڑا بنیا ساریاں مسجداں دے اندر جا کے پوچھدا ہے کہ سعد بن ابی وقاص کیسے بندے نے. سارے آکھیا انصاف کرنے والے اچھے بندے متقی بندے مومن بندے نے. لیکن آخر دے اندر ایک مسجد دے اندر آئے اوتھے ایک شخص کھڑا ہویا کہندا اے امیر اے گورنر صاحب اے سعد بن ابی وقاص دے اندر تین عیب تے تین نقائص نے. فرمایا کیڑے نے. فرمایا سعد بن ابی وقاص جنگ دے اندر شامل نہیں ہوندے. سعد بن ابی وقاص مال غنیمت آندا صحیح تقسیم نہیں کردے. سعد بن ابی وقاص جڑے نے عدل تے انصاف نہیں کردے. جس وقت تین الزام لائے تین طرح گستاخیاں کیتیاں سعد بن ابی وقاص دیاں. اور یاد رکھو سعد بن ابی وقاص کون نے جنہاں دے بارے میرے پیغمبر نے فرمایا غزوہ احد سی. فرمایا ارمی یا ابی سعد یا ارمی سعد ابی سعد ارمی سعد. جس میرے پیغمبر نے فرمایا اے سعد اپنا تیر چلاؤ نا فدا کا امی و ابی. آپ نے فرمایا میرے ماں باپ سعد بن ابی وقاص سے قربان ہو جان. سارے صحابہ کہندے نے یا رسول اللہ ساڈے ماں باپ تواڈے تے قربان ہو جان. لیکن میرے پیغمبر فرما رہے ہیں سعد بن ابی وقاص میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان. سعد بن ابی وقاص کون ہے جنہاں دے بارے میرے پیغمبر نے فرمایا اگر کسی نے دعا کروانی ہوئے سعد بن ابی وقاص کو چلا جائے اللہ انہاں دی دعا رد نہیں کر دے. تین الزام لاگے اے سعد بن ابی وقاص دی گستاخی کرنے والے نے گستاخی کر لی. سعد بن ابی وقاص کھڑے ہوئے کہنے لگے او ظالما تو اگر میرے تے الزام لا دیتے نے تے یاد رکھ میں اللہ دے سامنے دعا کر لاں گا دعا کر لگاؤں اگر تو جھوٹا ہے اللہ اگر اے بندہ جھوٹا ہے تے ایدی لمبی عمر کر دے ان لوگاں دا محتاج کر دے اینو فتنیاں دے اندر مبتلا کر دے. لکھن والا لکھا ہے سعد بن ابی وقاص دا گستاخ جڑے دنیا تو جان لگاوے اتنی زیادہ عمر اپنے پلکاں نو اپنے ہتھاں نال اٹھا کے لوکاں دی طرف دیکھدا ہے لوکاں دا محتاج بن گیا. اور آخری وقت تے اکھاں نوں جڑا وے نظر نہیں آندا پلکاں لے آ گیا نے تے چک کے تے لڑکیاں نوں چھیڑدا وے. اسی طرح ہلاک ہو گیا. پتہ چلا جڑا صحابہ کرام دی گستاخی کرے او دا انجام دنیا دے اندر ذلت آخرت دے اندر رسوائی ہے. ایک اور واقعہ سعد بن ابی وقاص دا مسجد دے اندر نے تے کھڑا ہون والا او کھڑا ہو کے حضرت علی دی گستاخی کردا ہے حضرت عبداللہ بن زبیر دی گستاخی کردا ہے یعنی چار پانچ صحابہ کرام دی گستاخی کردا ہے. تے سعد بن ابی وقاص کہندے باز آ جا میں
تیرے وتے بددعا کیتی نا تے تو ہلاک ہو جاوے گا تو صحابہ کرام دی گستاخی نہ کر اے کہندا وے او تو اڈا تیرا تیری دعاواں قبول ہون جا کر لے تو جو کرنا چاہنا ہے سعد بن ابی وقاص نے ہاتھ اٹھائے فرمایا میرے مولا تیرے نبی دے صحابہ دی گستاخی کر رہے اس طرح دی سزا دے لوگاں واسطے عبرت دا نشان بن جائے اے ظالم مسجد دے اندروں باہر نکلے مسجد دے دروازے تو باہر نکلیا ایک اونٹ آیا پاگل اونٹ آیا انہیں پہلے اپنے منہ دے اندر دبوچ کے زمین تے پھینک کے تے چڑھ گیا موت آ گئی مسجد دے اندر آن والا آ کے کہندا ہے سعد بن ابی وقاص تواڈی دعا اللہ نے قبول کر لی فرمایا ویکھو نا جڑا نبی دے صحابہ دی گستاخی کردا ہے اللہ اس دنیا دے اندر ذلیل و رسوا کر دیندا ہے آئیے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ایک اور صحابی جنہاں دا نام حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تاریخ دے اندر موجود ہے واقعہ اس وقت حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اس دنیا تو گئے نے نا عبید اللہ بن ابن زیاد نے آپ دے ہونٹاں تے جڑا وے چھڑی ماری تے اللہ نے اس دنیا دے اندر عبرت والی سزا دتی نا کہ دنیا تو عبید اللہ بن زیاد گیا نا مسجد کوفہ دے اندر جڑا او دے سر نوں رکھیا گیا اچانک ایک سپ آیا او دے نک دے اندر داخل ہوندا ہے منہ دے اندروں نکلدا ہے دیکھو نا اللہ نے سزا دتی جڑا صحابہ دی گستاخی کرے تیرا اہل بیت دی گستاخی کرے تیرے آل نبی دی گستاخی کرے آؤ نا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی قبر مبارک اگر کسی نیک بندے دی قبر دی گستاخی کریے اللہ پھر بھی برداشت نہیں کرتا تاریخ دے اندر موجود ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی قبر مبارک تے ایک ظالم صحابہ اکرام اور اہل بیت دا گستاخ کی کردا ہے آ کے انہاں دی قبر مبارک تے پیشاب کردا ہے اللہ پاک نے کہ انہوں سزا دتی او دے پورے گھر والے نوں پاگل کر دتا اور اسی طرح او دنیا تو گئے ذلیل و رسوا ہو کے گئے میرے دوستو صحابہ اکرام دی گستاخی اللہ پاک برداشت نہیں کرتا نہ اہل بیت دی گستاخی برداشت کرتا ہے نہ آل نبی دی گستاخی برداشت کرتا ہے تو آئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ اکرام دی جڑا بندہ دی گستاخی کرے گا تاریخ دے اندر موجود ہے میرے دوستو ابن سرین رحمہ اللہ فرماندے نے جڑا صحابہ اکرام خلفائے راشدین دی گستاخی کرتا ہے او دی انجام کے قبر دے اندر انہوں سزا ملدی آئیے میرے دوستو ابن سریر رحمہ اللہ کے فرماندے نے کہندے میں بیت اللہ دا طواف کر رہا اور ایک بندے نے منہ چھپایا وہ اللہ کو معافیاں منگدا نالے کہندا ہے مینوں پتہ ہے اللہ معاف تو نہیں کرنا تے میں انہوں پوچھا وہ کڈا وڈا گناہ کر لے شرک اللہ معاف کر دیندا قتل کر لیا معافی منگی اللہ معاف کر دیندا ہے تے کی کہندا ہے کہ میں او بندہ جنہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے منہ تے تھپڑ ماریا میں منت منگی سی کہ جس وقت حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دیکھ جڑا وے میت کو جاواں گا تھپڑ ماراں گا کہندا میں سجی ہاتھ نال تھپڑ ماریا اللہ پاک نے اس وقت منو عبرت دا نشان بنا دیتا میری ساری جڑا بازو اور میرا ہاتھ نو اللہ نے لکڑ دا بنا دیتا ابن سرین رحمہ اللہ فرمانے میں ہاتھ چیک کیتا دی باں چیک کیتی وہ بالکل لکڑ طرح بن گئی دیکھو حضرت عثمان دا گستاخ اور اسی طرح تاریخ دمشق کے اندر واقعہ موجود ہے ابن منیر نامی بندہ کہندا ہے کہ حلب دے شہر دے اندر ایک ایسا بندہ فوت ہویا جڑا ابو بکر عمر رضی اللہ عنہ نو گالیاں نکالدا سی تے کہندے نے کہ سنیا کہ جڑا انہاں دو ہستیاں نو گالاں کڈدا وے اللہ پاک دی شکل تبدیل کر دیندے نے میں اپنے دوستاں نو جمع کیتا تے میں جمع کر کے انہاں نو آکھیا کہ اسی سنیا سی کہ جڑا انہاں نو گالاں کردا وے اونوں اللہ سزا دیندا ہے اج موقع مل گیا یقین تے گیا ہے لیکن ایمان پختہ ہو جائے گا جس طرح حضرت ابراہیم علیہ السلام نے آکھا اللہ مردے زندہ کس طرح کرنا اللہ نے آکھا تو یقین نہیں گیا اللہ یقین ہے لیکن اطمینان اور ہو جائے گا اللہ نے پھر آکھا چار پہاڑاں تے پرندے لا کے وکھرا وکھرا گوشت کر کے رکھ دے اس وقت حضرت ابراہیم علیہ السلام نے کیتا پرندے جڑا زندہ ہو گئے اللہ پاک نے
پھر آکھیا ہن اطمینان یقین ہو گیا اور اسی طرح انہاں بھی آکھیا کہ کہندے نے اسی گئے حلب شہر دے اندر قبر کھودی کہ دیکھ لیا اس بندے دی شکل خنزیر طرح بن گئی میرے دوستو جڑا صحابہ اکرام نو برا بھلا کہندا ہے او دی شکل تبدیل ہو جاندی ہے اور ایتھے تک میرے دوستو ذوالفقار نقشبندی ایک دو بندیاں دے عالم نے وہ اپنا خود واقعہ بیان کرتے ہیں کہندے نے کہ میں چھوٹا جا سی سکول جانا اپنے دوستان دے نال تے میں ایک دن اپنے دوست دے گھر کے چلا گیا اودی چھت تے چڑھ کے نال ہمسایا کر ویکھیا ایک بندے نو رسیاں نہ بننے او کتیاں دی طرح بھونک رہا ہے تے میں کارا کے امی نو آکھیا امی جی میں نال او گوانڈی نے ہمسائے نے انہاں دے گھر ویکھیا بندہ بچیا کتیاں نہ بھونک رہا ہے تے میری امی جی کہندے نے او بندہ وے جڑا پوری زندگی ابو بکر عمر عثمان رضی اللہ عنہم نو بھونکدا سی اللہ نے سزا دے طور تے لوگاں واسطے عبرت دے نشان بنان واسطے اونوں اس طرح دا بھونکدے رکھ تے جڑا صحابہ اکرام نو بھونکے گا اللہ پاک اس دنیا دے اندر بھی ذلیل کردا ہے آخرت دے اندر بھی ذلیل کردا ہے میرے دوستو کیوں کہ اللہ پاک دا انتخاب صحابہ اکرام نو انتخاب اللہ دا وے میرے اور تواڈے انتخاب دے اندر کمی کوتاہی غلطی لگ سکتی ہے اور اسی طرح اللہ دے انتخاب دے اندر کدی غلطی نہیں لگ سکتی میرے دوستو صحابہ اکرام رضی اللہ عنہم اجمعین جڑے نے انہاں دے عیب انہاں دی غیبتاں نہیں کرنے چاہیے کیوں میرے پیغمبر نے فرمایا سی عام بندے دی بھی غیبت نہ کرو کیونکہ جڑا بندہ غیبت کردا ہے دنیا دے اندر بھی ذلیل اور رسوا سکون نہیں ملے گا قبر دے اندر بھی سزا ملے گی جس طرح دو قبراں والے سزا ہوئی ایک پیشاب نہیں بچدا دوسرا غیبت کردا ہے اور آخرت والدین بھی اللہ پاک جہنم دی آگ دے اندر سٹن گے جڑا غیبت کردا ہے ایک دوسرے عیب ڈھونڈدا وے میرے دوستو صحابہ اکرام بھی معصوم نہیں لیکن مغفور نے اللہ پاک نے انہاں نوں بخش دتا وے ساڈا کام کیوے انہاں واسطے مغفرت دعا کرنا انہاں دے اگر تھوڑے وقت غلطیاں چھوٹیاں موٹیاں ہو گئیاں نے پردہ پا دینا کیونکہ آخرت والدین ہوئے گا اگر اسی کسی دے عیباں تے پردہ پاواں گے قیامت کے دن اللہ آپ آکھے گا او میرے بندے تو دنیا دے اندر میرے بندے دے عیباں تے پردہ پاندا رہا میں اللہ اج تیرے عیباں تے پردہ پا دینا تے صحابہ اکرام رضی اللہ عنہم اجمعین دا جڑا گستاخ ہے اللہ اس دنیا دے اندر بھی ذلیل اور رسوا کر دیندا ہے اللہ کول دعا ہے اللہ پاک نے صحابہ اکرام دے پیروی بھی کرن دی محبت عقیدت ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین